واقع تھے. وحدہ لا شریک ذات جس کا کوئی ثانی نہیں, ڈھیر ساری ثنا و تسبیح اللہ تبارک و تعالیٰ دی ذات اقدس واسطے. خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے, ہمارے منہ میں وہ ایسی زبان خدا نہ کرے. اللہ پاک دے ذکر پاک تو بعد ذکر پاک نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم موجب تخلیق کائنات محبوب رب العالمین رحمت للعالمین حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے کروڑاں درود. سلام عز و نیاز, سلام محبت و خلوص و احترام تمام خلفائے راشدین, صحابہ کرام, تابعین, تبع تابعین, تمام اہل بیت شہدائے کربلا. سارے وسیب دے میٹھے پیارے سونے لکھی نے لوگ جنہوں نے اچھے اچھے کام کیتے, اچھی اچھی گالی کی, اچھے اچھے اعمال افعال اور اقوال دے نال زندگی گزاری, انہاں دی عظمت کو ڈھیر سارا سلام. سارے نکے نکے پھول بال, سارا کل, سارا مستقبل, سارے ویڑے دیاں رونقاں, ساری دعا ہے کہ اللہ تعالیٰ دی ذات انہاں کو ہمیشہ ہنستا وستا رکھے, سچا پکا مسلمان اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا پکا غلام بنن دی توفیق عطا فرماوے. آمین ثم آمین. نیگر جوانوں اور واجب الاحترام بزرگوں, السلام علیکم, السلام علیکم, السلام علیکم. کھنڈ کھیر پی تے وڈا پیا تھی مست ایف ایم 103. جی جناب, مست ایف ایم 117 ملتان دے لائیو اسٹوڈیو تو پروگرام سویٹ سویل گھن کے تو اپنا میزبان اسلم سیال ایک باری وال تو خدمت چ حاضر. روح روحی تھال دمان مٹھل چولستان تے پیارے ملتان دے واسیاں کو اسادہ تھی وے سلام. مست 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 103 ملتان, مست ایف ایم 117 ملتان دے لائیو اسٹوڈیو تو پروگرام سویٹ سویل دے نال میں اسلم سیال. سنا کیا ہے تواڈے حال, کیسے ہو؟ جی جناب, اساں بالکل ٹھیک ٹھاک ہیں اور اس امید تے یقین دے نال پروگرام دا آغاز بھی کر چکے کہ جناب تساں بکلم خود بذات خود جس طرح دے پیو سو خوش رہندے پیو سو, خوش کیوں نہ وس میری جان, ساریاں دعائیں روز دیاں انشاءاللہ ہستے بستے رہو, چوڑی تے چن وانگو تورا چہرہ بکتا رہے, تواڈی فیس ویلی تے وے اضافہ, اولاد ہوئے فرما بردار تے بیوی ہوئے وفادار. اللہ تعالیٰ دی ذات تساں سے سب کو روضہ رسول اور خانہ کعبہ دی زیارت نصیب فرماوے. آمین ثم آمین. جی جناب, پروگرام دا آغاز کرنے پہ جناب ایک گال تو, اور گال ایسی ہے ہر بندے دی کہانی, ہر گھر دی کہانی, اور نا کہ اپنی پوی تے بیگانی وسری. لیکن جیڑا ایپیسوڈ میں دسیندا پیا اے دے وچ معاملہ کچھ الٹ ہے. اپنی پوی تے بیگانی وسری جیڑی گال اساں کرندے پے اون دے وچ گال دا تاثر بھی ہے. دنیا میں کتنا غم ہے, میرا غم کتنا کم ہے. پہلی مثال ہے اپنی پوی تے بیگانی وسری, اپنے آپ تے جیڑی بیتدی ہے, اپنے نال جیڑی تھیندی پئی بندہ او کو پرائورٹی رہندا پیے اس مثال وچ, اور بیگانی گال کو وسرن دی ترغیب ہے. اپنی پوی تے بیگانی وسری. جبکہ جڑا میں دوجا شعر دا ایک گیت ایک مصرع تو دسنا پیا کہ دنیا میں کتنا غم ہے, میرا غم کتنا کم ہے. انسان دی جبلت فطرت ہے کہ انسان کو اپنا غم جڑا ہے وہ زیادہ ڈونگا نظر آندا ہے, زیادہ سخت اور کرخت نظر آندا ہے. اپنی مصیبتاں پہاڑ نظر آندیاں اور دوسرا دیاں پہاڑ جتنی مصیبتاں بھی رائی لگدی ہیں.
جی جناب بڑے عظیم لوگ ہوندے نے وہ بڑے وڈے حوصلے والے لوگ ہوندے نے وہ جڑے کہ خود غماں دے پہاڑ وچ بڈھے ہوئے ہوئے اور ول بھی انہاں کو اپنا غم چھوٹا اور تھوڑا نظر آوے اور بیگانے دی اکھ دی ہنج بھی او کو تڑپا کے رکھ دے یہ ہے عملی تصویر دنیا میں کتنا غم ہے میرا غم کتنا کم ہے قابل سادہ احترام میرے بہنی تے بھراوو ساریاں پردہ نشین ماما بہنے تے بیٹیاں گزارش ہے کہ اللہ تبارک و تعالی دی ذات کہیں کو اتنا غم اتنا بوجھ اتنا اندوہ اتنا فکر اتنی پریشانی اس وقت تک نہیں رہندا جب تک کہ اس تو زیادہ کئی درجے زیادہ اس بندے کو برداشت کرن دا حوصلہ ہمت اور جذبہ نہیں دے دیندا یعنی اللہ تبارک و تعالی دی ذات نا انصافی نہیں کرن دی کہتے اگر کوئی آزمائش ہے کہتے اگر کوئی پریشانی ہے کہتے اگر کوئی مصیبت اور دکھ ہے تو اس تو زیادہ اس کو حوصلہ عطا کر دیتا بندہ ہے اور کہیں بھی شخص دی بساط اور طاقت اور ہمت اور حوصلے تو زیادہ اللہ تبارک و تعالی آزمائش نہیں دیندا اللہ تبارک و تعالی پریشانی نہیں دیندا دکھ نہیں دیندا یہ قانون فطرت ہے یہ تقسیم ہے اس ذات مہربان دی کیونکہ اس ذات غفور الرحیم ہے اور اپنے بندیاں نال کو بہت زیادہ پیار ہے کہتے بھی اتنا بوجھ کہتے بھی اتنا دکھ اندو نہیں آندا جب تک کہ اللہ تعالیٰ اس کو اتنی ہمت نہ دے بلکہ اس کو بھی زیادہ کوئی حوصلہ عطا نہ کر دے معزز خواتین حضرات دراصل یہ دکھ جڑے ہیں جڑے غم ہیں جڑیاں پریشانیاں ہیں یہ دراصل ساری ناشکری اور شکر گزاری دا امتحان ہے سارے حوصلے دا ٹیسٹ ہے سارے اندر کتنی ہمت ہے حالات کو فیس کرنے دی کتنی جرت ہے یہ دراصل گاڈ گفٹڈ ہے غم بھی خوشی بھی اور خوشی تے غم کو برداشت کرنا ہضم کرنا انہاں تے اوور کم کرنا یہ جذبہ بھی خدا دی عطا ہے جے کو دے دے بے گال یہ سناونی تو نال کے مشورہ یہ کرنا ہے بلکہ تو نال شیئر کرنی ہے گال کہ آیا ساری اس سٹیٹمنٹ ہے ساری گفتگو کتنی صداقت ہے کتنا سچ موجود ہے وہ ایک مثال نال واضح کرنے کی کوشش کریں پہ ہیں بس منظر یہ گال رکھا ہے کہ دنیا میں کتنا غم ہے میرا غم کتنا کم ہے یہ ہے وہ سینٹرل آئیڈیا یہ ہے وہ مرکزی خیال جس تے اساں کرنی ہے گال ایک خاتون ہے جس کا خاوند کافی عرصہ پہلے انتقال کر گیا وہ کول صرف ایک بیٹا ہے اس دا جہدے نال اس عورت کو بے تحاشا پیار ہے کیونکہ اس دی کل کائنات پوری دنیا دیا خوشیاں اس بال دے اندر موجود ہیں اس دی پوری کائنات اس دا ایک اکلوتا بیٹا لیکن وہ ماں بیٹا وسطی کولوں دور دنیا دی خوشیاں غماں کولوں آزاد بڑی پرتعیش بڑی پرسکون زندگی گزریندے پے ہن دن گزردے رہے بال چھوٹا ہے کچھ وڈا تھی گیا ماں دی محبت بھی نال پروان چڑھتی رہی بال دے جوان تھیون دے نال نال ماں دا پیار بھی نال نال جوان تھی نہ رہیا خدا دا کرنا ایسا ہویا کہ ایک دیوار وہ بچہ بیمار ہویا میں ڈگار ڈو دے اندر اس بچے دا انتقال ہو گیا ہن اس ماں دے غم دا کوئی پیمانہ ہے جس دی پوری دنیا اجڑ گئی جس دی کائنات لٹیج گئی تو اس بچے دے سہارے پوری دنیا کو بے نیاز دنیا دے تمام غماں کو بے خبر نانو نفقہ روزی روٹی دی فکر تو آزاد دنیاوی جھنجٹ رسومات تو پرے اپنی کائنات خوش ہے اپنے بیٹے دی وجہ تو اپنے بیٹے دے نال اور او بیٹا جڑا کہ خوشیاں دا محور آئی اس دے بڑھاپے دا سہارا ہے اس دی امیداں دی کرن ہے وہ بیٹا اللہ تبارک و تعالی دے حکم دے نال اس کو جدا تھی گیا او بال دا وصال تھی گیا انتقال تھی گیا بال فوت تھی گیا
गमां दे पहाड़ त्रुट पे उस बेचारी बुढ़ड़ी मां ते जंहिंदा हिक्को बेटा होवे तो वही विछड़ वञे, दुनिया तो रुखसत थी वञे तो पिछा बचदा कुछ नहीं, उसकी दुनिया अंधेर थी गई। बड़ी रोई, बड़ी पिटी, अल्लाह नाल शिकवे, दुनिया नाल शिकवे, मगर जो भी जाता है तहे खाक वो आता ही नहीं, जो भी जाता है तहे खाक वो आता ही नहीं। कोई बतलाए तो मुझे तहे खाक तमाशा क्या है, आखिर इस मिट्टी के तले थी ना क्या पिए जेड़ा वहंदा है वापस आंदा ही नहीं। उस बाल ना आमना ही ना आया। कुछ नहीं गुजरे तो एक पीर दी बड़ी मोतकद आई, उसकी खिदमत विच हाजरी दी, रो रो के फरियाद की थी कि ए अल्लाह दे प्यारे बंदे, तुसा जानते हो कि मैं अपने बेटे नाल तुम्हारी खिदमत विच हाजिर थी, या मेरा बेटा अज कोई नहीं, तुसा यकीनन हैरान थी। सो मेरा बेटे दा इंतकाल थी गई, मेरा बेटा मर गया और मेरी पूरी दुनिया खत्म हो गई, मेरी दुनिया दियां खुशियां खत्म हो गई, मेरी दुनिया नगरी अंधेर हो गई। कोई ऐसा तरीका दसो कि मेरा बेटा वापस आ वने। वो अल्लाह वाला है, वो बंदा समझ गया उसका दर्द, उसका गम, और उस मुर्शिद ने ये सोचा कि अगर मैं इसनू टोटल इनकार कर देना कि उस पासे वंजन वाले तो वापस आंदे ही नहीं, कोई बतलाए तो मुझे तहखाक तमाशा क्या है। मैं अगर इसको ये ना उम्मीदी ले रही थी तो शायद ये भी जिंदा ना बच्चे। इस वास्ते उस फतीन आदमी ने एक तरीका, एक तजवीज उसको लीती कि जिंदे नाल तेरा बेटा वापस आवे सी। हालांकि वो मुर्शिद समझदा है कि बेटा वापस नहीं आंदा, मगर उस औरत को गम दी दलदली चो बाहर कढ़ना मकसूद है। उस मुर्शिद ने आखा कि बीबी बेटा आंदा तो नहीं तेरा, बड़ा मुश्किल है जेड़ा उस पासे वहंदा है, तहे खाक वो वापस आंदा ही नहीं, मगर मेरे को एक तरीका है, अगर तू वो कर घिने तो शायद तेरा बेटा वापस आवने हो सके। जल्दी दसो, मैं हर तरीका हर काम करन को तैयार हाँ, मैं को मेरा बेटा चाहिए वापस। उस अल्लाह वाले ने आखा कि बीबी इवें कर, सरों दा बीज घेना 7 दाने, एक दाना एक घाड़ी चू गिनना है, 7 दे 7 दाने हिके घरों नहीं गिनने। 7 दाने घेना, हर घाड़ी चू एक दाना, और शर्त है कि उस घाड़ी चू दाना गिनना है जिंदे घारे च हमेशा खुशियां खुशियां होवन, कदा गम दा पिछावा तक ना आया होवे। तवज्जो फरमेसो मुअज़्ज़िज़ ख़वातीन हज़रात, उस अल्लाह वाले ने, उस मजजूब ने बीबी दा गम महसूस करेंदे होया कि हिक्को बेटा आई वो भी मर गया, फौत थी गया, उस औरत दा जीवना औखा है, लेकिन वो अल्लाह वाला है, ना उम्मीदी तो देंदे नहीं अल्लाह वाले, हमेशा उम्मीद दी किरण दिखेंदन। उसने भी उम्मीद दी किरण इस अंदाज ही दिखाई कि 7 दाने सरों दे घेना, मैं उसते दम करना ही, इंशाअल्लाह तेरी मुराद पूरी थी सी, बेटा तेरा वापस आवे सी, लेकिन शर्त है कि एक घारी चू एक दाना सरों दा गिनना है, सरसों दा, और शर्त है कि उस घारे च दाना गिनना है जिस घारे च कदा गम ना आया होवे, कदा परेशानी ना आई होवे। उसने कहा ठीक है, तो कोई मसला ही कोई नहीं, साडे घर दे नाल बहुत बड़ी बस्ती है, मैं 7 दाने इकट्ठे कर रहा था, उत्थे कई घर ऐसे हुसन जिथे कदा कोई गम नहीं आया, कोई परेशानी नहीं आई। चुनाचे वो बस्ती वल्दी दीवार सुबह सुबह एक घर दाखिल थी, उत्थे गाल मुहाड़ की थी। उस जी खातून खाना आई, उनको कुछ सुनाओ क्या हाल चाल है, ठीक ठाक। उस आखे बस बाकी तो हालात ठीक हैं। हिको मेरा खामंद है, 4 साडे बेटे औलाद है, बेटे बेटियां। मेरा खामंद मजदूरी करें आई, महीना हो गया डठ है, उदी लत रुट पई है, वो 4 पाई ते है, ना उठी सकता है, ना कोई खा पी सकता है, ना वाशरूम, ना उठा के घेन मैंने चाह के,
جیڑی روزی آندی پئی ہے وہ بھی بند تھی گئی ہے، مزدوری بند تھی گئی ہے. ستا کوئی ہفتہ 10 دن ہو گئے فاقے ہیں اور قریب المر گئے. ہو سکتا میرے بچے بچدے ہیں کہ نہیں بچدے یہ خدا بہتر جاندا، کیونکہ سارے گھر آٹا کوئی نہیں، روزی کوئی نہیں. ستا بڑے پریشان ہیں. اس عورت کو اپنا غم بھولنا شروع تھی گیا تے وہ تو پریشان تھی گئی کہ میں تو آئی امی اس امید تے کہ اندے گھروں سروں دا دانا گنساں اور میرے نزدیک تو بڑی خوشحال تے ہمیشہ ہسدی وسدی آئی. یہ کیا بنی دی؟ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے، وہ کو اپنا غم بھول گیا، اے دا غم شروع تھی گیا. اس نے کہا اچھا بی بی اللہ تعالیٰ تواڈے آسانیاں پیدا کرے. ولدی دی وار وہ دوجے گھر پہنچی. انہاں کولوں ہر شے آئی لیکن اولاد کوئی نہ آئی. ایک تاجر دا گھر آئی، پیسے دی فراوانی ضرور آئی، مگر انہاں دا گھر ایک بھوت بنگلے دی شکل آئی، جتھے نہ کوئی رونق، نہ کوئی چہل پہل، نہ کوئی بچیاں دی آواز، نہ کوئی رونق، نہ ہاسا. اداسی ہی اداسی. اکدے اکدو میاں بیوی بیٹھے. اس بی بی نے پوچھا تو نال کے بنی؟ اسے کہ سارا کچھ ہون دے باوجود کچھ بھی کہہ نہیں ساڈا. آج ساری زندگی تمام تھی ونجے، ساڈا وارے کوئی نہیں. اساں دنیا دے بد نصیب ترین جوڑا ہیں جنہاں کو بڑھاپے یا بیماری کوئی پانی دیون والے کوئی نہیں سارے گھر. وہ بی بی جہاں بیٹا فوت ہو گیا وہ بڑی پریشان ہو گئی انہوں کا کام سن کے. اسی طرح وہ تیجی دیوار تیجے گھر پہنچی، اتنے بیماریاں دا راج آئی. چوتھی دیوار وہ کہیں بے چوتھے گھر پہنچی. یعنی پورے 7 دن اس پوری بستی چھان ماری. کوئی گھر ایسا ہو کو نہ ملا جہدے وچ غم نہ ہوئے، بلکہ اتنے اندوہ اور غم ہن. اور آخری گھر جیڑا ہائی اس دے وچ 7 بیٹیاں ہن جنہ دی عمر 40 سال 50 سال تھی چکی ہے. کوئی رشتہ اچھا نہ آندا پیا، وہ ماں پیو الگ پریشان ہن. بیٹیاں دی سراں چ چاندی آون پی گئی، ہاتھ پیلے نہ تھے. جس لئے اس نے سارے گھراں دا سروے کر گدا، سارے دے غم سن گدے، سارے دیا پریشانیاں سن گدیاں. آ کے اس مجذوب دے کول بہ گئی ہاتھ بن کے کہ اے بندہ خدا، میرا غم تو کچھ بھی کوئی نہیں، میں کو اپنا غم بھول گیا ہے. جیڑے دنیا دے غم ہیں میرے غماں تو زیادہ ہیں. دنیا دے جڑے روگ ہیں، جس طرح زندگی لوگ گزرے دے پین، میں تو انہاں کو زیادہ بہتر ہاں. انہاں دے غم زیادہ ہیں. دنیا میں جتنا غم ہے میرا غم اتنا کم ہے. وہ بزرگ ہس پہ اسے کہا بی بی یہ تو میرا ٹارگٹ آئی، یہ تو میرا مقصد آئی. اگر میں تک زبانی کلامی دسیندا کہ تیرا غم اپنی جگہ بہت بڑا غم ہے، نو ڈاؤٹ، لیکن دنیا جڑے جڑے غماں کو سفر کریں دی پئی، فیس کریں دی پئی، اے او جان دین یا اللہ تعالیٰ دی ذات جان دی ہے. تا میں تک وہ سروں دے دانے منگوائے ہیں، کدا انہاں نال ہی بیٹے واپس آئے. اس بی بی نے اللہ دی بارگاہ وچ اللہ دی رضا منیندے ہوئے سجدہ عطا کیتا اور اپنے بیٹے واسطے اور تمام متوفیان واسطے جوار رحمت دی دعا منگی اور وارثان واسطے صبر دی دعا منگی. اور اسے رضا تے راضی تھی کہ اللہ تعالیٰ دی اس منشا تے راضی تھی کہ وہ اپنے گھر دو لوٹی اور باقی تمام زندگی اللہ تبارک و تعالیٰ دی ریاضت اور عبادت گزار دیتی. معزز خواتین و حضرات، یہ تمام گال سناون کا دراصل مقصد ہے
اپنے مزے جا جادا پانی پیندن پورا پاکستان پھردن گھومدن ہر ثقافت دا حصہ انہاں دا اپنا کلچر اپنی ریتاں رسماں روایتاں اور اس نیاسی بابے اگر کہیں تو مہربان تھی وجن ایسا نسخہ ایسا گر زندگی دا دس کے انسان دی کایا ہی پلٹ علی ٹاؤن تو سنالن مہناز انہاں دی فرمائش جناب پہلی دفعہ پروگرام میں شرکت کی تھی تو سمی سویٹس ویل فیملی دے ممبر بن گئے اسلام دی خالدہ کو بہت شکریہ واقع تھے وحدہ لا شریک ذات جس کا کوئی ثانی نہیں ڈھیر ساری سناؤ تسبیح اللہ تبارک و تعالیٰ دی ذات اقدس واسطے خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے
ہمارے منہ میں وہ ایسی زبان خدا نہ کرے۔ اللہ پاک نے ذکر پاک تو بعد ذکر پاک نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم موجب تخلیق کائنات